ذرا سنیا جے قرآن نال محبت کرن والیاں دیاں گلاں جڑے قرآن نال پیار کردے سن کیویں دے سن اے تینوں دساں اور میں تے اللہ جاندا اج کل پورے پنجاب اندر جدوں دا ناروے دے اندر قرآن پاک چلایا گیا ہے اس تو بعد میں مہم چلائی ہے اور اس تو بعد میں اپنی ہر گفتگو دے اندر پیغام دیندا پھرنا ہاں انہاں حافظاں نوں جنہاں حافظاں نے قرآن حفظ کر کے تے گانیاں والیاں دکاناں کھولیاں نے جنہاں قرآن پاک حفظ کر کے حافظ موبائل سینٹر کھول کے لوکاں نوں گانے تے نگیاں تے گندیاں فلماں بھر کے دیندے پے نے میں انہاں حافظاں نال گل کرنا چاہنا وا اور پورے پنجاب چ کردا پھرنا وا اج فیصلہ آباد دے انہاں حافظاں نال میں مخاطب ہاں اے حافظو جنہاں قرآن حفظ کرن تو بعد گندیاں فلماں دیاں دکاناں کھولیاں نے مینوں دس جے تو قرآن حفظ کر کے فیصلہ آباد دی برائی دا ٹھیکہ چکنا ہے تے دس میں ناروے والیاں تے فتوا لاواں یا تیرے تے لاواں مینوں دس میں انہاں نوں پکڑاں یا تینوں پکڑاں مینوں دس میں انہاں نوں گستاخ آکھاں کہ تینوں آکھاں مینوں دس میں انہاں نوں سمجھاواں کہ تینوں سمجھاواں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے اور میں کی کہنا ناروے والیاں نوں میں تینوں پوچھنا تو قرآن پڑھ کے گانے پڑھ کے کیوں دینا ہے تو قرآن پڑھ کے فلماں پڑھ کے کیوں دینا ہے یا تے بہتر ہے صبح دکان گانیاں دی بند کر لے جے نہیں تے پھر فیصلہ آباد دے قریب جڑی نہر ہے ڈوب کے مر جا تیرا مر جانا بندا ہے دنیا تے جینا تیرا نہیں بندا جدو ساڈے حافظہ قرآن حفظ کر کے پورے علاقے دی برائی دا ٹھیکہ چکنا ہے تے ناروے والے آپے قرآن جلانے نے اسی انہاں نوں کی آکھیے پہلے آپ دا کرتے سیدھا کر لئیے اسی ہائے ہائے چھوٹی شہرت واسطے ہار گڑا چ پا لے آمین کرا لی میں حافظ ہاں شرم نہیں ہوندی قرآن حفظ کر کے لوکاں نوں نگیاں فلماں پڑھ کے دینا رب تو ڈر نہیں لگدا تینوں اے درویش جنہاں نوں قرآن دی قدر دا پتہ ہے